بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نام نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ وما انفقتم من نفقۃ او نذرتم من نذر فإن اللہ یعلم وما للظالمین من انصار۔ تے تسیں کسی خرچے چوں جو بھی خرچ کرو یا کوئی نظر منو تاں بے شک اللہ انہوں جاندا ہے تے ظالماں دا کوئی مددگار نہیں۔ ان تبدوا الصدقات فنعما هي وان تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم ويكفر عنكم من سيئاتكم والله بما تعملون خبير۔ جے تسی صدقے ظاہر کر دیو سو چنگی گل ہے، تے جے تسی انہوں لکاؤ تے او محتاجاں نوں دیو تاں او تواڈے لئی بہت ہی چنگا ہے، تو تواڈے کچھ گناہ تواڈے تو اتار دے گا تے اللہ نو تسیں جہڑے عمل کر دیو پوری طرح خبر ہے۔ لیس علیک ہداھم ولکن اللہ یہدی من یشاء وما تنفقوا من خیر فلانفسکم وما تنفقون الا ابتغاء وجہ اللہ وما تنفقوا من خیر یوفى الیکم وانتم لا تظلمون۔ اے نبی تیرے ذمے نہیں انہاں نوں ہدایت دینا، تے پر اللہ جنوں چاہندا ہے ہدایت بخشدا ہے۔ تے تسیں اپنے مال وچوں جو کچھ خرچ کرو سو تواڈے نفساں دے فائدے لئیے، تے تسیں نہیں خرچ کردے سوائے اللہ دی رضا جوئی واسطے، تے تسیں اپنے مال وچوں جو خرچ کرو گے او تانوں پورا پرتایا جاوے گا، تے تواڈے تے ظلم نہیں کیتا جاوے گا۔ للفقراء الذین احصروا فی سبیل اللہ لا یستطیعون ضربا فی الارض یحسبهم الجاہل اغنیاء من التعفف تعرفهم بسیماہم لا یسألون الناس الخافا وما تنفقوا من خیر فإن اللہ بہ علیم۔ صدقہ انہاں محتاجاں لئیے جڑے اللہ دے رستے وچ روکے گئے ہون، پئی زمین وچ بھج دوڑ دی واہ نہیں رکھ دے، نادان انہاں دے سوال تو بچن پاروں انہاں نوں مالدار سمجھدا ہے۔ تسیں انہاں دی علامتاں تو ہی پچھان لو گے، او لوکاں نال چمبڑ کے سوال نہیں کردے، تے تسیں اپنے مال وچوں جو کچھ خرچ کر دیو تاں بے شک اللہ خوب جانن والا ہے۔ الذین ینفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون۔ او لوگ جڑے اپنے مال خرچ کردے نے راتیں تے دنے پوشیدہ تے ظاہر، سو انہاں لئی انہاں دا اجر انہاں دے رب کول ہے، تے نہ انہاں تے کوئی خوف ہوئے گا تے نہ غم کرن گے۔ الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذلک بانہم قالوا انما البیع مثل الربا واحل اللہ البیع وحرم الربا فمن جاءہ موعظۃ من ربہ فانتہی فلہ ما سلف وامرہ الی اللہ ومن عاد فاولئک اصحاب النار ھم فیہا خالدون۔ او لوگ جڑے سود کھاندے نے او قبراں چوں نہیں اٹھن گے، پر جویں او بندہ اٹھدا ہے جنوں شیطان نے ٹو کے خپتی کر چھڈیا ہوئے، او اس لئی واقعی او کہندے سن بے وی نری بیاج وانگری ہے، حالاں اللہ نے بے نوں حلال کیتا ہے تے بیاج نوں حرام کیتا ہے۔ پھر جڑے بندے کول او دے رب والوں نصیحت آ جاوے پھر او باز آ جاوے، جو کچھ پہلاں ہو چکیا سو او دا معاملہ اللہ دے حوالے، تے جیڑا دوبارہ کرے سو اوہی دوزخ دے سنگی نے، او دے وچ ہمیش رہن والے نے۔ یمحق اللہ الربا ویربی الصدقات
واللہ لا یحب کل کفار اسیم۔ اللہ سود نو گھٹاؤندا ہے تے خیراتاں نو وداندا ہے، تے اللہ ہر سخت نا شکرے پاپی نو پسند نہیں کردا۔ ان الذين آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزكاة لهم اجر عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ بے شک جڑے ایمان لے آئے تے صالح عمل کیتے تے نماز قائم رکھی تے زکوٰۃ ادا کیتی، انہاں واسطے انہاں دا اجر انہاں دے رب کولے، تے نہ انہاں تے کوئی خوف ہوئے گا تے نہ وہ غم کرن گے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ ایمان لے آن والےو اللہ کولوں ڈرو تے جڑا سود چوں باقی وے او چھڈ دیو جو ہوو تسی مومن۔ فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ وَإِن تُبْتُمْ فَلَكُمْ رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون۔ تو جے تسی توبہ کر لو تاں تواڈے لئی تواڈے اصل مال ہی نے، نہ تسی کسے تے ظلم کرو نہ تواڈے تے ظلم کیتا جاوے گا۔ وَإِن كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ وَإِن تَصَدَّقُوا خَيْرٌ لَّكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ تے جے تنگی والا ہووے تے سوکھا ہون تیکر انہوں مہلت دینا لازم ہے، تے اے پئی تسی صدقہ کرو تواڈے لئی بہت ہی چنگا ہے جے تانوں علم ہووے۔ وَاتَّقُوا يَوْمًا تُرْجَعُونَ فِيهِ إِلَى اللَّهِ ثُمَّ تُوَفَّى كُلُّ نَفْسٍ مَّا كَسَبَتْ وَهُمْ لَا يُظْلَمُونَ۔ تو اس دن تو ڈرو جس وچ تسی اللہ ول پرتائے جاؤ گے، مڑ کے ہر جی نو جو انہیں کمایا پورا دتا جائے گا، تو انہاں تے ظلم نہیں کیتا جاوے گا۔